ماشاءاللہ یہ تھے عبد الوہاب صدیقی صاحب حافظ اللہ تعالی. تو اب انتظار کی گھڑیاں ختم ہوا چاہتی ہیں. ہم اپنے آئے ہوئے مہمان واعظ خوش الہاں مقرر شعلہ بیاں مسلک اہل حدیث کے عظیم ترجمان حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظ اللہ کو دعوت خطاب دیتا ہوں. تو ان کی آمد سے قبل جو احباب ابھی تک پنڈال میں تشریف نہیں لا رہے ان سے گزارش ہے کہ وہ جلد از جلد پنڈال میں تشریف لے آئیں اور اپنی محبت اور بیداری کا ثبوت دیتے ہوئے آپ سب نے میرے نعروں کا بلند آواز کے ساتھ سینے کا زور لگاتے ہوئے نعروں کا جواب دینا ہے. نعرہ تکبیر. ایسے نہیں، دونوں ہاتھوں کو بلند کر کے آپ نے جواب دینا. نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، شان اہل بیت حضرت مولانا محمد یوسف پسروری صاحب. اللہ وبرکاتہ. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله اور انہاں دے رفقاء جنہاں نے پروگرام دا انعقاد کیتا ہے، قرآن و حدیث دی محفل نو بپا کیتا ہے، اللہ انہاں دا پروگرام کروانا اور علماء دا بیان کرنا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے، اور تسی بھی بڑی ہی کثیر تعداد دے اندر میریاں ماما بہنا بیٹیاں بھی کثیر تعداد دے اندر تشریف فرما نے۔ میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ ساریاں دا آنا، میرا سنانا اور ساڈی تحصیل دے امیر حضرت حافظ عبد الغفار صاحب اور ایتھوں دی موجودہ باڈی سب دا آ کے حاضری دینا اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے اتباع رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا تے اونوں چٹ کے زبان نہ صاف کر دی۔ جٹکی مثال ذرا سن لو، گوڈے چھڑ دیو میرے ال تو۔ گائے اپنے بچے نو جدوں جنم دیندی ہے نا اونوں زبان نہ چٹ کے صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے، وہ دے گل چ ایک رسی لے کے نا پا کے تے اونوں کلے نہ بن دیندا ہے۔ وہ جڑا گائے دا بچڑا ہے نا وہ اٹھدا ہے ڈگدا ہے، اٹھدا ہے ڈگدا ہے، ڈگدا اٹھدا اپنے قدماں تے کھڑا ہو جائے۔ ہن وہ جڑی چار دیواری حویلی ہے وہ اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلی نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔ لیکن زمیندار جدوں گاں دے اس بچڑے نو چھڑدا ہے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسی ہور گاں کول نہیں جاندا۔ ہن سیدھا ماں کول جان دی وجہ تو عربی دے اندر اس گاں دے بچڑے نو طبیعہ کہا جاندا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ ہن کائنات دے اندر سارے مسالک موجود نے، دنیا دے کئی دروازے موجود نے، لیکن جن نے آمینہ دے لال دا کلمہ پڑھیا ہے نا او دے سامنے کئی ذاتاں، کئی دروازے، کئی ہستیاں، کئی بستیاں موجود نے۔ وہ دنیا دے سارے دروازے چھڈ کے، دنیا دیا ساریاں ذاتاں چھڈ کے، دنیا دیا ساریاں جماعتاں چھڈ کے، دنیا دے سارے پیر فقیر چھڈ کے، جنہیں کلمہ پڑھن تو بعد پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی چ منے، وہ دنیا دے سارے دروازے چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم۔ جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، جن نے میری اطاعت کر لئی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن ماشاءاللہ بڑے بڑے دنا، بڑے بڑے ڈیرے دار، صاحب علم، ساتھی دوست بزرگ تشریف فرما نے۔ ہن اے بین دلیل اے حدیث کے جنت لبنی ہے تے او محمد دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی۔ گل دی سمجھ آ رہی؟
ہن پیغمبر دی اتباع اور اطاعت دا حکم قرآن نے کیوں دیتا ہے؟ قرآن دے اندر بیشتر مقامات تے اللہ نے کیا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول ومن یطیع الرسول فقد اطاع اللہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون. بیشتر مقامات تے اللہ نے جتھے اپنی اطاعت دا حکم دیتا ہے نال ہی رسول. ایک جگہ تے بھی کیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. جنہیں لوگوں میرے رسول دی گل ماننی انہیں تحقیق میں رب دی گل ماننی. ہن پورے قرآن دا مطالعہ کیجئے. قرآن دے کسے پارے چلا نہیں کیا امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت کرو رحمت اللہ علیہ, امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو, امام مالک دی اتباع اور اطاعت کرو, امام احمد بن حنبل دی اتباع اور اطاعت کرو. پورے قرآن دا مطالعہ کیجئے. انہاں دی اتباع اور اطاعت دا حکم قرآن نے کیوں نہیں دیتا؟ بات سمجھیے. امام ابو حنیفہ بول دے نے اپنی مرضی نال, جیڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے تے صحیح بھی ہو سکتی ہے. امام مالک, امام شافعی, امام احمد بن حنبل رحمہم اللہ یہ تمام بول دے نے اپنی مرضی نال. جڑے اپنی مرضی نہ بولن انہاں دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے. تے آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولدا ہے رب دی مرضی نال. مرضی نہ اللہ دی مرضی نہ بولدا ہے تے جڑا رب دی مرضی نہ بولے او دی کوئی بات بھی غلط ہو سکتی نہیں. او دی ہر بات جڑی ہے نا وہ حق کے سچ پک کے لا شک کے. ہوں اتنے میں تھانوں سنن نبی داؤد دا ایک واقعہ لگا سنا. حدیث ہے سنن نبی داؤد دی اور بڑی توجہ نہ سننے والی. توجہ ہے نا سارے دی. نبی علیہ السلام دا نا ایک یہودی نے سودا ہو گیا. ایمان صحابہ بھی دیکھو تے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت بھی دیکھو. سودا ہو گیا ہے. یہودی نو آقا فرماندے نے چل آ بھائی میں تینوں پیسے دینا. اور حیرانگی دی بات تھانوں دساں پیغمبر نے پوری زندگی اپنے سوٹ نو جیب نہیں لائی. پوری زندگی اپنی سوٹ نو کپڑیاں نو جیب نہیں لائی. آقا فرمان لگے چلا بھی تینوں میں گھر پیسے دینا. یہودی نال ٹر پیا. اگوں ایک بندہ ملے ہے. انہیں کہا بھی کتنے چلا؟ میں اونٹ ویچ دیتا. انہیں کہا دگنی قیمت لے لی سودے تو مکر جا. اج میں کئی بندے مجھ ویچتے نے نا, مجھ جو 1.5 لاکھ دی تے نال دا کوئی کہہ دے یار 10,000 ود لے لے, اوتھے ہی مکر جاندے. 2 منٹ نہیں جلاندے. صحیح گل ہے. 10,000 بدلے 500 بدلے بدل جاندے. ایک گل میری یاد رکھو, میرے شاہ بیٹھے نے قیامت نو کئی بندے ایسے بھی آنے نے جنہ دیا دبراں دے اتے کنڈاں دے اتے نا اللہ نے غداری دے جھنڈے پیوست کرنے نے. اور پھر کیا جائے گا غدار ہے کیوں جڑی زبان کردا سی او تو مکر جاندا سی. یہ بڑا بڑا گناہ ہے. قولوا قولا سدیدا, جڑی گل کرنی ہو پکی کریا کرو, پختہ گل کرو. یہ بھی ایمان دا حصہ ہے. یہودی کہنے لگا جی میرا تیرا سودا ہی نہیں ہویا. آقا فرماندے نے بھئی تیرا میرا سودا نہیں ہویا تو میرے نال لین کی جا رہے ہیں؟ اے پیسے کادے اوڑ دے تے جو تو اوڑ ویچیا نہیں سودا ہویا نہیں تے پیسے کیوں لین جا رہے؟ آندا ساریاں گلاں ٹھیک نے, تینوں پتا یا مینوں پتا ہے. میں کہنا سودا نہیں ہویا تو اپنا کوئی گواہ پیش کر. نبی علیہ الصلوۃ والسلام کو تے گواہ ہے کوئی نہیں سی. پیغمبر دے ایک صحابی جدو ایک گل کر رہا نا یہودی بازار چ کھلو کے تے کولوں دی ایک صحابی گزر رہے نے, انہاں دا نام ہے حضرت خزیمہ رضی اللہ تعالی. خزیمہ دے کان چ اس یہودی دی آواز پئی تے اگوں پرت کے واپس آئے. خزیمہ نے یہودی نو مخاطب کی آندا بھائی آندا جی تھوڑے نبی تے میں آندے نے میرا تیرا سودا ہویا. میں کہنا نہیں ہویا. آندے نے ہویا. میں کہنا گواہ پیش کر.
حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 10 کتھے گواہی دینی ہے، کیڑی کچہری، کیڑی پرے چ، کیڑے چوک چ، میں گواہی دینا تیرا تے میرے محمد دا سودا ہویا، تو جھوٹا ہے میرا نبی سچا ہے صلی اللہ علیہ وسلم۔ جدو اینی گل کہی نا تے یہودی ویندا ہی رہ گیا، انہیں پیسے لے وہ دفاع ہو گیا۔ نبی علیہ السلام نے خزیمہ نو کندھے تو پھڑ لیا، فرمایا خزیمہ، یہ خزیمہ کون ہے جہدے بارے آقا نے فرمایا سی میرے خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے۔ خزیمہ نو کندھے تو پھڑ کے آقا فرماندے نے خزیمہ تو مینوں سودا کردیاں ویکھیا نہیں، گواہی تو ساری دے چھڑی ہے بھی میں کہنا محمد سچا تے تو جھوٹا ہے، تو سودا کردیاں تے ویکھیا نہیں، نہ تینوں پتہ ہے سودا کس جگہ تے ہوئے۔ حضرت خزیمہ کو پتہ ہے کی آندے نے، اللہ دے رسول تسی کیا ہے، تسی فرمایا ہے کہ قرآن میرے تے اتریا ہاں، قرآن اتردا ویکھیا، تسی فرمایا قیامت دا دن ہونا ہے، قیامت دا دن اجے آیا نہیں، یقین تے ہے نا، تسی فرمایا قبراں چ اٹھائے جانا ہے، کیا اٹھائے جانا ہے، تسی کیا کہ اللہ دے دربار چ پیش ہونا ہے، کیا ہونا ہے، تسی فرمایا قرآن میرے تے نازل ہویا ہے، ہاں کیا نازل ہوندا ویکھیا نہیں لیکن یقین ہویا ہے، تسی فرمایا جو میں زبان چو کہنا حق سچ پک کے اہی کہنا ٹھیک ہے۔ سونیا پوری شریعت بغیر ویکھن تو اسا من لئیے تے ساڈا یقین ہے جو تسی زبان چو فرما چھڈو پورا جہان غلط ہو سکتا ہے، محبوبہ تیری زبان غلط نہیں ہو سکتی، ایتھے بھی میرا یقین ہے پاویں سودا کردیاں ویکھیا نہیں، میرا محمد جو زبان نبوت جو فرماندا ہے وہ حق کے سچ پک کے لا شک کے، یہودی جھوٹا ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ کو گل دی سمجھ آن ڈئی جے کہ اگلی بھی جان ڈئی جے؟ اس واسطے پیغمبر دی زبان چو جو نکلیا نا وہی دین ہے، باقی سب ندین ہے۔ پتا جی نا دین تے ندین دا بولو، منجی بیجی ہے نا تو منجی چو ڈیلا وڈنے آ، بولتے نہیں، کدے پگاٹ کدے میمنا جدو کنکاں بیجیاں ہون، یہ ندین ہے۔ تینوں اپنی فصل چ ندین وارا نہیں کھاندا تے رب نو بھی محمد دے دین چ ندین وارا نہیں کھاندا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان چو جو نکلیا وہی دین ہے، اور اس واسطے قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دیو، انہاں کائنات والیاں نو کہہ دیو اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دے اندر کامیابی مل جائے، اگر تسی چاہندے ہو قیامت دے دن جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر او دی کوئی شرط فتبعونی یحببکم اللہ، جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو پیغمبر نے دتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو، جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جدوں نبی دے آکھے لگ کے اللہ دے نے میرے دروازے تے آ جاؤ گے، یحببکم اللہ پہلا انعام ہے میں رب تھانو اپنا محبوب بنا لواں گا، تے دوجی بات ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، عربی دے اندر غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ دے نے جدو نبی دے آکھے لگ کے میرے دروازے تے آئیں گا، اور گل سن لو پنڈ والے
ہو، اردا گرد آن والے ہو، قرآن دے ہو پروانے ہو۔ اللہ دے نے جدوں میرے آکھے لگ کے میرے دروازے تے نبی دے آکھے لگ کے آ جائے گا، میں تیری زندگی دے گناہاں دی غلاظت دے اتے رحمت دی مٹی پا کے تینوں جنت الاٹ کر دیواں گا۔ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ ویکھ لے نہ ویکھ لے حدیبیہ دا مقام ہے۔ میں تینوں ایک مثال دیندا جاواں، حدیبیہ دا مقام ہے۔ میرے آقا 1400 دا لشکر لے کے مدینے دے قریب پہنچے نے، حدیبیہ دے مقام تے اگوں مکے والیاں اعلان کر دیتا ہے اسی تھانوں بیت اللہ دا طواف نہیں کرن دینا، صفا مروہ دیاں سائیاں نہیں کرن دینیاں۔ میرے آقا علیہ السلام پریشان ہو جاندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو آقا فرماندے نے عمر جا انہاں چلیاں نو جا کے سمجھا اسی کوئی لڑن واسطے نہیں آئے، ساڈے کو حالات حرب و ضرب بھی نہیں، تے انہاں نو جا کے سمجھا اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے ہاں، صفا مروہ دیاں سائیاں کرنا ہے ہاں، زمزم پین واسطے آئے ہاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماندے نے محبوب جی مینوں نہ بھیجو، کیونکہ میرا تے کافراں دا اٹ کھڑکا چلدا ہے، اگر کسے بندے نے گل کیتی تے میں بندہ ٹپا دیاں گا، اس واسطے پچھلی نالوں اگلی وج جائے گی۔ اس طرح کرو عثمان نو بھیجو، عثمان حلیم الطبع انسان ہے، عثمان نو بھیج دیتا جاندا ہے۔ مکے جاندے نے، اگوں مکے والے آندے نے عثمان جم جما بیت اللہ دا طواف کر، صفا مروہ دیاں سائیاں کر، تے میرے آقا کی فرماندے نے اللہ اکبر کبیرہ، میرے نبی دا سفیر عثمان کی کہندا ہے سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ ادھروں حدیبیہ مکے تو 40 کلومیٹر دور ہے، میں ویکھ کے آیا۔ حدیبیہ دے مقام تے صحابہ آندے نے عثمان نے صفا مروہ دی سائی کر لی ہوئے گی، طواف کر لیا ہوئے گا۔ آقا فرماندے نے او میرے صحابیو عثمان مر سکدا ہے، ساڈے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا۔ میں قربان جاواں ادھروں افواہاں پھیل جاندیاں نے کہ عثمان نو مکے چ شہید کر دتا گیا ہے۔ میرے آقا نو حدیبیہ دے مقام تے پتہ لگدا ہے۔ ہن ذرا غور کر، آقا فرماندے نے ایک صحابی دا مسئلہ آیا ہے تے میرے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ ادھر میرے ول ویکھو نا، تھلے ہاتھ میرے نبی دا، اتے ابو بکر دا، اتے عمر دا، اتے علی دا، اللہ اللہ اتو آواز آوندی ہے اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی، اینا بیعت میرے ہاتھ تے کیتی ہے۔ فوق ید اللہ ایدیم، محبوبہ اینا دے ہاتھ تیرے ہاتھ دے اتے میں 1400 صحابہ دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ ہے۔ اور ویکھو تھلے مصطفیٰ دا ہاتھ اتے صحابہ دے ہاتھ تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے اللہ دا ہاتھ، تے جیڑے ہاتھ مصطفیٰ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جانو جہنم چ جا سکدے نے؟ او بولو تے صحیح، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ترجمہ ہو جائے، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے، اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا، اے سانو بڑے پیارے، تے نال ہی آواز
आवाज आउंदी है लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहता शजरती फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम वअसाबहुम फ़तहन करीबा। कुरान का दाइना ते शायद दा ड्रम भी मिठा नहीं जिन्ना कुरान तू मिठा है। जिस नबी ते अल्लाह चिट्ठी उतारी आ अल्लाह दे रोजे ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। ओ मेरे भाईओ मैं दसना ये चाहना वा जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम इधरों मेरे पैगंबर अलैहिस्सलाम बैठे ने इधरों मक्के दे विच इतलावां पहुंच जांदियां ने नबी दे यारां ने मरन ते बैत कर लई है। उन्हां काफरां नूं पता सी कि मुहम्मद दे यारां ने मरन ते बैत कर लई है ना मरन तो बाज होना ते अज दा नाम निहाद मुसलमान आंदा माज अल्लाह नबी दे सहाबा ते बदल गए। बोलदे नहीं ये बकवास यही कीती जांदी है ते परचे साडे ते मेरे ते 14 जिलियां च पाबंदी लाई है कि फलाने जिले च भी तू तकरीर नहीं करनी। हत्ता कि लाहौर शहर च मेरी रहायश है उत्थे भी जबान बंदी ऐ बेगम कोट चौक च मैनू तकरीर नहीं करन दी। मैं क्या इंशाअल्लाह अगले साल करांगा इंशाअल्लाह। बोल दे नहीं इंशाअल्लाह। कोई दुनिया दी ताकत इंशाअल्लाह रोक सकदी नहीं। बस मैनू शेख सादी याद आए हाफिज़ साहब वो एक बस्ती च गए ना तो उन्होंने कुत्ते पै गए तो उन्होंने रोड़ा जमीन चो फड़ना चाहा तो रोड़ा जमीन दे विच खुबिया ही ते आसमान नूं मुंह करके आंदे ने अजब तेरी कुदरत रोड़े बन छड़े नहीं कुत्ते खोल छड़े। साडे पाकिस्तान च भी कुत्ते खोल छड़े ने ते रोड़िया नूं मारी छड़िया ते पाकिस्तान का मतलब क्या ला इलाहा इल्लल्लाह यही है ना। बोलते नहीं लेकिन याद रखो जब तक सिद्दीक दे परवाने जिंदा ने उमर दे दीवाने जिंदा ने उस्मान दे मस्ताने जिंदा ने अली दे पहरेदार जिंदा ने सहाबा दे यार जिंदा ने इंशाअल्लाह ताला जेड़ी जबान इन्हां दे खिलाफ बकवास करेगी उस जबान नू गुद्दी चो कर दिता जाएगा। जेड़ा हाथ उठेगा हाथ वड दिता जाएगा जेड़ा पैर उठेगा जिस्म नालों जुदा कर दिता जाएगा। असी इन्हां दुश्मनां ने सहाबा दे चौकां दे विच मंजियां ठोक के छड्डांगे नबी दी सहाबा दे अजमत दे परचम जेरे ने लहरा के छड्डांगे। नाराए तकबीर शाने मुस्तफा अजमत सहाबा हजरत मौलाना यूसुफ पसूरी साहब। मेरे भाई साडी जिंदगी दा कोई फायदा नहीं जे सिद्दीक नू कोई काफर कहे माज अल्लाह अलैयाज भी। मैं 2 जुमे शाने सिद्दीक ते पढ़ाए ने 2 जुमे यूट्यूब दे उत्ते जफर उकाड़ा लिखोगे ना तो दोवें जुमे सामने आ जाए। मैं क्या सी ते जिंदा ही शाने सिद्दीक वास्ते हाँ वो बोलते नहीं। इतलावा होइयां मक्के दे विचों एक आउंदा इहदा नां उरवा भेजिया जा भी डायरियां लैके आ ना जरा। उरवा आउंदा आन के हुदैबिया दे मुकाम ते वेंदा मेरे आका वुजू कर देने ते वुजू वाला पानी सहाबा जमीन ते नहीं डिगन देंदे। इन्हां दे खिलाफ गल कर दे आका थुक देने ते थुक भी जमीन ते डिगन नहीं देंदे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबा दा मंजर वेंदा उरवा कलप उठदा आंदा मैं बड़े बड़े बादशाहां दे कोल गया वां बड़ियां बड़ियां हुक्मरानां दे कोल गया मैं जिवें दे यार मुहम्मद दे वेखे ने मैं अज तक किसे दे नहीं वेखे। जदों उरवा वापस आउंदा मक्के दे अंदर ते आंदे ना उरवा की वेख के आया
کہے اروا سقفی قریشاں نو جاگے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا او وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخ سارا نو ڈٹھا او گرے نہ تھک دی ایک چھٹ وی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا. اے میرے نبی دے یار نے ادھروں مکے جو اطلاع ہوندی ہے سہیل نامی آدمی آندا ہے. آقا فرماندے نے کیویں ہے جی میں صلح کرن واسطے آیا. فرمایا تیری صلح دیا شرائط کی نے؟ آندا پہلی شرط اے وے کہ ایتھوں ہی واپس مدینے جاؤ تے اگلے سال پھر عمرہ کرنا ہو. آقا فرماندے ٹھیک ہے. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے یہ کدی صلح جی ہن مکے دے مڈ آ گئے تو واپس ٹر جی عقل دے خلاف ہے. ہن کی آندے نے یہ حدیث میں نہیں مانتا میری عقل کے خلاف ہے. یہ حدیث میں نہیں مانتا یہ میرے ایمان کے قول کے خلاف ہے. یہ حدیث میں نہیں مانتا یہ میرے مفتی کے فتوے کے خلاف ہے. لیکن حضرت عمر فرماندے نے بولن دی جرت نہیں. ہاں بھی دوجی شرط تیری کی ہے؟ آندا دوجی ہے بھی جی تھوڑا بندہ آ گیا ساڈے ال ہاں کونی جے دینا تے جے ساڈا مدینے ٹر گیا تو ہاں فوراً دینا. آقا فرماندے نے بھی ٹھیک ہے. عمر آندے نے بڑی عجیب صلح ہے. شرائط طے ہوئیاں نے ہور بھی شرطاں طے ہوئیاں. نبی علیہ السلام فرماندے نے چلا بھی سین کر. صلح نامے دے سین ہن دوواں طرفاں ہی ہوندے نے نا وہ بولتے نہیں. جدو دو پارٹیاں دی صلح ہوئے تو دوویں پارٹی سن. آقا علیہ السلام فرماندے نے لے بھی سین کر. انہیں جدو ویکھیا نا صلح نامہ تے اوتے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کی آندا ہے؟ آندا جی میں تے سین نہیں کرنے. فرمایا کیوں؟ ساری شرائط تیریاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی تے تو صلح سین کیوں نہیں کرنے؟ ہوں اس مشرک دی گل سنیا جے. آندا جی اتنے محمد رسول اللہ لکھیا تھوڑا ساڈا رولا ہی اے وے اگر تھانو اہی رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پے گی. ہن کافر نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا تو پیچھے چلنا پڑنا پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جانا ہے تو نبی دی حدیث دی مخالفت بھی کری جانا. بولتے نہیں ہونا. رسول اللہ بھی منی جانا ہے تو سویرے اٹھ کے داڑھی بھی صدقے جاواں یا رسول اللہ پر سویرے اٹھ کے داڑھی مناواں یا رسول اللہ. اتنے کئی 70 سال پپو بیٹھے نے منہ تے وٹ پے نے تے نائی نو آندے نے ذرا وٹ کڈ کے اس طرح پھیری تے گھر جا کے پھر ساڈی بیبے نو سنا بھائی انہاں دی 0 میٹر ہی لگنے. بول دے نہیں وہ ہن تے بابا قبر چ لتا نہیں پتہ نہیں آوازاں کہڑے ویلے آ جانا. جیڑا تے ایویں دا لے کے جا جیڑا رب نو پسند آ جائے. جے دنیا تو گیا تے چہرے تے نبی دی سنت نہ ہوئی تے جدو دنیا تو بندہ جاندا ہے تے کفن جو منہ باہر کڈیا ہوندا نا سارے لوگ منہ ہی ویندے اتوں آواز آندی ہے میں بھی تیرا منہ ہی ویکھنا ہے تیرا منہ بھی میرے نبی دی سنت دے مطابق ہے کہ نہیں. او کوئی انگوٹھی ہوئے نا ادھر میرے ال تے انگوٹھی نو ایتھے انگل چ پا کے رکھدا ہے جی تینو پوچھو کتھوں لئی آندا یار دی نشانی ہے یار دی نشانی ایویں ہی ہے نا. یار دی نشانی نو انگل چ پا کے رکھنا سینے نہ لا کے رکھنا ظالما تے جدا کلمہ پڑھے او دی نشانی بنا کے رکھنا قیامت نو جواب نہیں دینا. نبی علیہ السلام کو 2 عیسائی بندے آئے انہاں دی داڑیاں منیاں سن. یہ مطلب ہے ادو داڑیاں صحیح مناندے سن مسلمان نہیں سن مناندے. 1,44,000 صحابہ دی جماعت ہے کس کوئی صحابی ایک وکھا دو جنہیں داڑھی منائی ہوئے. ایک صحابی وکھا دیو. 1,44,000 صحابہ دی جماعت ہے کس کوئی صحابی ایک وکھا دو جنہیں داڑھی منائی ہوئے. 1,44,000 صحابہ دی جماعت ہے کس کوئی صحابی ایک وکھا دو جنہیں داڑھی منائی ہوئے.
اور جے صحابی دی داڑھی منی نہیں تو وہابی کیوں مناندے نے؟ پہلو مینوں یہ جواب دیو نا. کئی بندے مولوی جی سانو رشتہ کہے نہیں دینا. میں کیا ہی سارے رنڈے ہی بیٹھے ہیں ہے کوئی گل کرنے والی. ایک ایک مولوی دیاں 4 بڑھیاں نے انہاں داڑیاں نہیں رکھیاں وہ بولتے نہیں ہیں. تے جڑا داڑھی دی وجہ تو رشتہ نہیں دینا پے چولہے چ سانو دی لوڑ کوئی نہیں. پر نبی دی سنت نہ پیار کر کے تے ویکھو. جی ویکھو جی پھر تھانوں پتہ ہے جڑی ہے نا گورنمنٹ وہ داڑھی نہیں رکھنے دے. گورنمنٹ سمجھ دیا گورنمنٹ بھاری وہ داڑھی نہیں رکھنے. بلے یہ مطلب گورنمنٹ جیڑی ہے وہ حکم اول ہے تے نبی جی دا کلمہ پڑھیا وہ حکم دی قدر ہی کوئی نہیں. فرمایا رسول اللہ جن نے منیا انہیں پیغمبر دی گل بھی منی. انہیں کیا رسول اللہ مان لیے پھر تیرے پیچھے لگنا پے گا. تے آقا فرماندے نے علی اتو محمد رسول اللہ مٹا دے. تے علی آندے نے میرا ہاتھ کٹیا جا سکدا ہے محبوبہ میں محمد رسول اللہ نہیں مٹا سکدا. تے ہن 12 ربیع الاول آ رہی ہے نا ویکھیا جے کیکاں دے اوتے نبی دا نام لکھ کے اوتے چھریاں پھیرن دے بولدے نہیں. ہسن والی گل نہیں رون والی گل ہے. کیک تے پیغمبر دا نام لکھ کے اوتے چھری چلا کے دے ٹکڑے کر دینے تیری غیرت کنے گوارا کر دیے. ادھر علی کہہ رہے نے آقا نے فرمایا علی صلح کرنے واسطے اتو محمد رسول اللہ مٹا دے. علی آندے نے سونیا ہاتھ کٹیا جا سکتا ہے لیکن تیرے نام تے قلم نہیں پھیر سکتا. میرے پیغمبر نے صلح کرنے واسطے اتنے ایسا لکیر پھیری صلح ہو گئی. نبی علیہ الصلوۃ والسلام اٹھے خیمے چ ابو بکر بھی خیمے چ. صحیح بخاری بڑی کمال دی گل ہے. حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیمے چ کہنے لگے ابو بکر چلا دونوں جنے رل کے اللہ دے رسول نال گل تے کریے اللہ دے نبی نال گل تے کریے. کیوں کی ہویا یار ساریاں گلاں انہاں دیاں منیاں نے تے اپنی ایک بھی نہیں منوائی. تے ابو بکر آندے نے عمر جی میں گل نہیں کرنی. فرمایا کیوں؟ فرمایا عمر ہو رسول اللہ وہ اللہ دے رسول نے عمر دلیر نے سدھے رسول اللہ دے خیمے چ آقا فرماندے نے عمر میرے یارا کیویں آیا ہے؟ عمر آندے نے محبوب جی گل اے وے ساریاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی. اے عجیب صلح ہے. عمر آقا فرماندے نے عمر کن کھول کے سن لے انی رسول اللہ حضرت عمر آندے نے جدو جگاں دے پیر نے الفاظ ارشاد فرمائے میرے پیرا تھلےوں زمین نکل جاندی ہے. نال آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے اے صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیرا تھلےوں زمین نکل جاندی ہے. میں آکھیا عمر بڑا وڈا کبیرہ گناہ کر بیٹھا ہے جڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہیا ہے نبی دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کرتا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنا فتویٰ پیش کرتا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کرتا رہا ہے. حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے میں بڑیاں بڑیاں لڑائیاں تے نیکیاں کیتیاں نے کہ اللہ حدیبیہ والا میرا وہ گناہ معاف کر دے جڑا میں حدیث دے مقابلے چ اپنی قیاس رائے عقل اپنا فتویٰ قول پیش کرتا رہا. اے میرا مسلک کے منہج
وہ پنڈ والے اے ہی میں دعوت لے کے آیا جتھے نبی دی حدیث آ جائے اوتھے عمر دا فتوا نہیں چل سکدا، عمر دا قول نہیں چل سکدا، عمر دی قیاس نہیں چل سکتی، عمر دی عقل نہیں چل سکتی. پھر اج بھی نبی دی حدیث دے سامنے میں تیری فقہ کیویں چلن دیاں، تیرے امام دا قول کیویں چلن دیاں، تیرے مفتی دا فتوا کیویں چلن دیاں، تیرے امام دی قیاس کیویں چلن دیاں. اے مسلک جتھے نبی دی حدیث آ جائے گی پوری کائنات دے قول فتوے قیاس ارائیاں سب کچھ ٹھکرا دیتا جائے گا، محمد دی حدیث کا پرچم لہرا دیتا جائے گا. نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، حضرت مولانا محمد یوسف پسروری صاحب. اور جتھے حدیث آ جائے کسے دا قیاس بولو دے صحیح ہے. ہن میں قرآن چوں اگر نبی دی حدیث نبی دی بیوی نہ منے تے کتھے جائے گی؟ او بولو تے صحیح. میں خونی رشتیاں دی مثال لگا دین، نبی دے آکھے پنڈ والے او نبی دی بیوی نہ لگے تے کتھے جائے گی؟ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخل النار مع الداخلین. بیویاں نبی دیاں جے توجہ ہے نا سارے، بیویاں نبی دیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، نبیاں دی اولاد جمدیاں نے، نبیاں دے کراں چ رہندیاں نے. انہاں نو عقیدت بڑی ہے، عقیدے دیاں گندیاں نے، پر انہاں نبیاں دا کہنا نہیں منیا، نبیاں دے آکھے نہیں لگیاں، نبیاں دی اتباع نہیں کیتی. قرآن کہندا قیل ادخل النار، اے دوویں جہنم چ جان گیاں. اگلی ایت بیوی فرعون دی ہے، آکھے نبی موسیٰ دے لگ گئی ہے. وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ. ایتھے کہڑا کدو قرآن لین جانا ہے؟ بول دے نہیں اتو قرآن کی تو لین نہیں جانا تے قرآن حدیث تو باہر میں جانا نہیں. پنڈ دے لوگوں تو ہم مخالفت بڑی کی تھی میرے جلسے دی، لیکن ہن کوئی سن کے جاؤ انشاءاللہ. اسی کسی نو گالاں کڈن نہیں آئے، گالاں تے او کڈے جدی پٹاری چ مال کو نہیں، جدے کو قرآن حدیث نو گالاں کڈن دی. اے نہ سمجھائی گالاں ہوندیاں نہیں، میں جٹ مولوی. میں پہلو بھی تھانوں پتا آپریشن بڑے بڑے تگڑے کیتے، لیکن گل اے کہ گال او کڈے جے گالاں ہی کڈنیاں نے اتوں جمعداد نو پیسے دے کے اتنے لیا کے کڈا لینی. مینوں کہے تو سدے قرآن ہی پڑھتے جائیے، رات مک جائے قرآن نہ مکے. بیوی فرعون دی ہے، آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے. فرعون آندا نہیں آسیہ کی نیر وج گئی. اے کوٹھیاں نے، اے بنگلے نے، اے نوکر تے چاکر نے، اے ویکھ لے چہل پہل، ہر چیز موجود ہے، شہانہ زندگی ہے. تے آسیہ کی آندی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آوندی. اللہ اللہ انہیں ننگیاں کر دیتا ہے.
انہیں جسم چ کل ٹھوک دیتے نے تے آسمان ول تے آنے آندیاں نے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ آسیہ کی ہوئے اللہ خیر ہو گئی ہے، پھر اللہ میرا محل بنانا ہی اپنے کول ہی بنائی۔ آواز آؤندی ہے آسیہ تیری زبان چو الفاظ اجے جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے نے۔ پتہ لگا او پنڈ والیو میرے اوپراؤ میریو ماؤ بہنوں، نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے تے جنت نہیں جے لبنی، اگر نبی دے آکھے فرعون دی بیوی لگ جائے تے اللہ محل پہلے ہی بنا چھڑ دے نے۔ میں قرآن پاک دا ایک ہور مقام لگا وا سنان، اے نبی نوح ہے اس طرح کر کے